رب رحمانیاں ماشاءاللہ رب رحمان دیاں رب نے ساڈے اُتے کرم کما چھڈیا رب نے ساڈے اُتے کرم کما چھڈیا سانو اہل حدیث بنا چھڈیا ڈنڈی نہ مارو ڈنڈی نہ مارو جیڑا پکا سچا نبی پاک دا غلام تے اہل حدیث تے اہل سنت بیٹھا ہے میں دوبارہ جملہ پیش کرن لگا بالکل کنجوسی نہ کریا جے محبت نہ پتہ لگ جائے جاگ کے بیٹھے دھیان کرنا ذرا غور کر کے جانا رب نے ساڈے اُتے کرم کما چھڈیا میرے مسلم دی گل رب نے ساڈے اُتے کرم کما چھڈیا سانو اہل حدیث بنا چھڈیا میرے بانیاں نے میرے بان دیا ماشاءاللہ رب رحمان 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 دیا اللہ اللہ توجہ کرنا ذرا مشکل وقت دے اندر کینو پکار لے بولو بولو کنو پکارنا ہے رحمان نو پکارنا ہے اور سونیا جڑا بندہ مشکل وقت چ اونوں پکاردا ہے نا میرا رحمان او دیاں مشکلاں آسان کر دیندا ہے ذرا میں گل اک کام لے آندا جاواں اے دجنا پی والا اے تین بندے پہلا اک دعا کردا ہے پھر دوسرا کردا ہے ہن جناب تیسرا دعا کر رہا ہے اے آندا عرشاں والیا تو تے جان لینا میں ایک کمزور تے ماڑا جیا بداواں بکریاں چلان والا جرواہا یا اللہ سونیا میں ایک عمل تیری رضا واسطے کرنا اللہ جدوں بھی میں بکریاں چرا کے آنا وا آ کے سب تو پہلے دودھ چو کے اپنی ماں نو پلانا تے عرشاں والیا ایک دن میں بکریاں چراندا چراندا ذرا دور نکل گیا وا تے رات آمدے آمدے مینو لیٹ ہو گئی تے میری ماں راوا ویندیا ویندیا کتے ماں دی اکھ لگ گئی ہے اے تاں جناب آندا میں گھر دے اندر آیا آ کے دودھ چھویا ہے مینو پتہ لگا میری ماں سو گئی ہے میری بیوی کہہ لگی آتی ہے کرما والیا ماں تے سو گئی ہے پر بچے بھوک پیاس نال بلک دے نے پے پہلاں بچیاں نو پلا لو پہلا بچیاں نو دودھ پلا لو ماں اٹھے گی تے پھر ماں نو پلا لینا اے آندا نا نا جے میں بچیاں نو پہلو پلا دیتا تے میری روٹین ٹوٹ جائے گی میں اپنی روٹین نہیں توڑنا چاہندا اے تا جناب انہیں پیالہ پڑیا دودھ دا ماں دے سرانے کھڑا ہو گیا ہے اے تھکیا ہارا آیا پر ماں دا ادب کر دے پیا ماں دی خدمت پیا کر دے انہیں اے بھی نہیں کیتا کہ میں ماں نو جگا لواں اے ادب اے کہ ماں دی نیند خراب نہ ہو جائے اج ماں دے سرانے کھڑا ہو گیا ہے کسے ویلے جا کے ماں دی اکھ کھلی ہے ادھر دے بچے پلک دے سو گئے نے ماں دی اکھ کھلی تے ماں دی اوے پترا کدوں دا کھلوتا ہے اے آندا جمر والی ہے